احمد و نصلي على رسول الله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحبك يا سيدي يا حبيب الله قابل صد احترام عزیز طلباء دی اللہ پیتھی قرآن تھراپی طبی محمد صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ خون دی خرابی پھوڑے پھنسیاں جوڑاں درد اور جزام دا علاج دسنے ہے ہمدرد دا بنیا شربت اشبا خاص شربت اشبا خاص جزام واسطے پھوڑے پھنسیاں واسطے خون دی خرابی واسطے جوڑاں درد واسطے بہترین شربت اللہ سنے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا اے کہ اللہ سنیا اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے صدقے تمام بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اکبر کبیرہ